نبی پاک علیہ السلام تشریف فرمائے، زوجین آگئے، میاں بیوی، نال ایک بچہ ہا پکے رنگ دا، کوئی برا بیٹھا تا ناراض نہ ہوئے، جو بلال پاک دا رنگی پکا ہا، تے مقررینہ دن قیامت والے دن بلال پاک دے رنگ نو اللہ ہوراں دیاں گلاں تے تل لا کے رنگ تقسیم آپ دے رنگ دے تل لگ سن ہوراں دیاں گلاں تے تاکہ اضافہ ہوئے انہاں دے بال پکے رنگ دا، اما بابا رنگی ٹھیک، نقشی ٹھیک، ان پیو آکھے حضور اے پتر میرا نہیں، کو جا ساڑا رنگی رلے آ، اے جو رنگی ڈا پکا ساڑا رنگی سونے ویکو، ماں آکھے حضور آپ جانی جانو برم بوالدتی، اگر عیسیٰ علیہ السلام نو جم دیاں اما دی پاک دامنی دا پتہ ہے تو تساں تا عیسیٰ پاک دے امام کیا بات ہے۔ تے حضور آپ نو پتہ ہے جو اے بچہ حلال دے، میں خیانت نہیں کیتی، امانت دار ہاں، حضور اسے دا بچہ ہے میرے، اتنی دیر علی پاک دا پگڑی آلا پوتر سبحان اللہ سبحان اللہ، امام حسن شہزادے آگئے، ایک کالا وال اتھی کھلوتا تے اس وان کے امام حسن دے گوڑے ہی پھت دے ہاتھی چمے، نبی پاک فرمایا لائے ونجو فیصلہ ہو گیا ہے، حلال دے حرام دا ہوئے آم میری آل دی تعظیم نہ کرے، واہ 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 واہ، سبحان اللہ سبحان اللہ، زندہ باد زندہ باد، واہ چشتی صاحب واہ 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 واہ۔